محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے دے باپ نہیں، آپ دے پیارے بیٹے بچپن دے اندر اللہ نو پیارے ہو گئے۔ کیوں؟ اے بھی حضور دی ختم نبوت دی دلیل ہے۔ حالانکہ اللہ تے اپنے معبود دے مبارک وجود تے گندی مکھی بیٹھنا گوارا نہیں کردا، تے چھوٹے چھوٹے معصوم اللہ رو پیارے ہو گئے۔ اللہ نے فرمایا سونیا ہن بھی میرے لے بھی میں لینے، اس باغ دا مالی میں ہاں، جس ویلے چاواں پھل توڑ لواں۔ اللہ اکبر بھی جامع عمر بھرا نہ تھا، کف دست ساکی چھلک پڑا، رہی دل کی دل میں حسرتیں کے نشان قضا نے مٹا دیا۔ اللہ فرما دینے سوڑیا اس باغ دا مالی میں ہاں، جدو چاواں میں پھول توڑ لواں۔ اللہ دے معبود دے پیارے بچے حضرت ابراہیم علیہ السلام لونڈی دے بطن وچوں سن، تے آقا دے سینے تے کھیل رہے سن، حضور کھلا رہے سن، مسکرا رہے سن۔ ذرا سوچو تے صحیح حضور خوش نے، میں کہنا حضور خوش ہون اللہ بھی خوش ہو جاندہ ہے، پر میں اللہ دی تقدیر تے قربان جاواں۔ کھیل دیاں بچے دی روح پرواز کر گئی، حضور دی خوشی غم وچ بدل گئی، انی غم وچ بدلی جے آپ دیاں اکھاں وچوں ہنجواں دی جھڑی لگ گئی، آنسو چھم چھم گرن لگ گئے، آپ دے مبارک رخسار تر ہو گئے، آپ دی مبارک داڑھی تر ہو گئی، آپ دا مبارک کرتا تر ہو گیا۔ کیا فرمایا انا بفراقک یا ابراہیم لمحزونون، اے ابراہیم آج تیری جدائی نے مینوں غماں وچ پا دیتا ہے۔ حضور رو رہے نے، اللہ اکبر کبیرہ، ایسا جملہ زندگی دے اندر نہیں فرمایا۔ جدو بیٹیاں نو طلاق ہو گئی اے غم زدہ جملہ نہیں فرمایا، جدو کافرہ نے پتھر مارے اے غم زدہ جملہ نہیں فرمایا، جدو طائف دے اندر پتھران دی بارش دے اندر اللہ دا قرآن سنایا میرے آقا نے جملہ نہیں فرمایا، او دے اندر آپ دے مبارک دندان شہید ہو گئے، میرے آقا نے اے جملہ نہیں فرمایا۔ زندگی دے اندر کڑے کڑے دکھ تیرے تے میرے نبی نے نہیں دیکھے، اے جملہ نہیں فرمایا۔ بیٹے دی جدائی انی بھاری سی، حضور نے کیا فرمایا انا بفراقک یا ابراہیم لمحزونون، ابراہیم اج تیری جدائی میں نو غماں وچ پا گئی ہے۔ میرے آقا اتنے غم زدہ ہوئے، اللہ نے فرمایا سونے رو نہیں رو نہیں رو نہیں، میں تے اس واسطے لے لینے، دنیا دا قانون ہے جے لوگ پیران دے پتر نو پیر کہندے نے، بھاویں پیر دا پتر تتر لڑاوے، بھاویں مرغے لڑاوے، بھاویں کتے لڑاوے، بھاویں شراب پیوے، بھاویں بھنگ پیوے، بھاویں جوا کھیڈے، بھاویں سود کھاوے، لوگ کہندے نہیں نہیں پیر دا پتر جو ہویا بھاویں جو مرضی کردہ رہے۔ اللہ نے فرمایا دنیا دا قانون ہے، لوگ مولوی دے پتر نو مولوی کہندے نے، پیر دے پتر نو پیر کہہ دیندے نے، سونیا نبی دے بیٹے نو نبی نہ کہہ دین۔ میں جے تواڈے تے نبوت مکمل کرنی سی، دین بھی مکمل کر دیتا، الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، تے میں تواڈے واسطے اسلام نو دین پسند کیتا ہے۔ سونیا اس واسطے یہ تواڈی امت وچوں کوئی ایسے کم عقل نہ آ جان نبی دے پتر نو نبی نہ سمجھن، میں تے امارتی مکمل کر دیتی ہے۔ حضور نے بھی فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، میں اللہ دا آخری نبی ہاں، میرے بعد کوئی نبی آ سکتا نہیں۔ اللہ بھی فرما رہے ہیں ولیکن رسول اللہ وخاتم النبیین،